سمجھ آئی؟ فضل الرحمان دے 1.5 پاور ڈیزل کدھر گیا سارا؟ نہ جماعت اسلامی نو ہی نپو جنہوں نماز عید نماز پڑھانی نہیں آتی، جماعت اسلامی کا سربراہ سراج الحق، ہاں یہ بلکہ سارے مولوی جڑے سربراہ ہیں، سمجھ آئی؟ جتنی جماعتاں تے مذہبی انہاں سارے نو کہو جناب نماز آ کے ٹی ویاں تے سنا، ہاں جی انہاں کو سارے کو ٹی ویاں تے نماز سنو، انہاں کو جنازے سنو، انہاں کو 6 کلمے سنو، سمجھ آئی؟ اے جڑے مذہبی رہنماواں دی میں گل کر رہا، فضل الرحمان نو عید پڑھان دا پتہ نہیں، اینج کرن کے تھلے سجدے جا رہا، میں کہا چلیا نماز عید عمر پڑھا سکدے، ہاں جی نماز عید صدیق اکبر پڑھا سکدے، نماز عید سلطان عالمگیر پڑھا سکدا، ہاں جی ہاں نماز عید جڑا غیراں دے کول ڈالر تے غیراں دے پیسے تے لٹ مار کرن والے نو کی پتہ انہاں دے اس ویلے بھی اودے خیال ہوندا بھی لٹ مار کیویں کرنی، ہاں جی سبحان اللہ الرکوع، سبحان اللہ